محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يعمل سوءا او يظلم نفسه ثم يستغفر الله یجد اللہ غفور الرحیم وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا مولا بڑا غفور الرحیم ہے تم مولا بڑا غفور الرحیم ہے تم رحم کردہ ذرا نہ تھکنا اسی عیب کر دے باویں تھک جائیے ہوئے اسی عیب کر دے باویں تھک جائیے پر تو بخشن تو کدی نہیں آکنا ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام آمنہ دلال ساری کائنات دے سردار نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ پاک کی دعا ہے اللہ ساڑا اے اپنے گھر دے اندر آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اج دا اے 21 مارچ سن 2025 اے رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ اللہ اے ساڑا جمعہ پڑھن آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے بھائیو بزرگوں اور پردے اندر سننے والی میری اسلامی روحانی معززات مکرمات ماں اور بہنوں رب نو منانا بڑا ہی آسان ہے اور بندے نو مناونا یہ بہت زیادہ مشکل ہے اگر رب نہ منے اللہ دے سامنے سجدے پہ جا اللہ تیرے تو راضی ہو جان گے
جدوں اللہ دے سامنے سجدے پائیں گا اللہ فرمان گے تو میرے پیراں اندر پے گئے، ہن میں رب نو بھی شرم آندی میں تینوں خالی موڑ دیواں۔ اللہ تا ویسے بھی خالی نہیں موڑدا، اور بندہ رب دے نزدیک سب تو زیادہ نزدیک اس حالت اندر ہوندا ہے جدوں سجدے اندر ہووے۔ اس طرح سمجھ لو اسی کسے چودھری سردار نو کسے تھانے دار دی منترلا کرنا ہوئے، اسی اندے کول معافیاں منگنیاں ہون، او معاف نہ کرے تے اسی آپ دی سر دی پگ لا کے اندے قدمہ چ رکھ دینے تے اللہ فرماندے نے میرے بندے اے جڑی پگڑی والا تیرا سر ہے نا، اے ہون تو میرے قدمہ اندر رکھ دیتا ہے، جا میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیتے ہیں۔ ایک تھوڑا عمل نہیں ہے، اللہ اکبر۔ کیونکہ میرے آقا علیہ السلام دے چچا سردار حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو جنگ احد دے اندر شہید کر دیتا گیا، اور وحشی حبشی نے شہید کیتا، اور سردار حمزہ دی لاش دا موصلہ کیتا گیا، کن کٹ دیتے گئے، نک کٹ دیتا گیا، زبان کٹ دیتی گئی، ہونٹ کٹ دیتے گئے، انہاں انگلیاں دے پورے کٹ دیتے گئے۔ اللہ اکبر۔ اے وحشی حبشی میرے آقا علیہ السلام دے کول آیا معافی منگن واسطے، آپ فرماندے نے وحشی تو کلمہ پڑھ لے، اللہ تیرے پہلے سارے گناہ معاف فرما دیں گے۔ تے وحشی کہندہ سونیا جڑا زانی ہوئے، چور ہوئے، بدکار ہوئے، قاتل ہوئے، انہوں تا رب معافی نہیں کردہ، تے اے ہون مینوں رب کیویں معاف کرے گا؟ اللہ فرماندے نے قرآن دی آیت نہیں پڑھی ہوں، قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ۔ اللہ فرماندے نے میرے بندے میری رحمت تو نا امید نہیں ہونا، فرمایا تو میرے کل گناہ لے کے آئیں گا، سارے گناہ اللہ فرماندے نے میں زندگی دے سارے گناہ ہی معاف کر دے مانگا۔ آقا علیہ السلام فرمایا کر دے سن اے آیت میں نو بڑی چنگے لگ دے، بڑی قیمتی آیت ہے۔ اللہ اکبر۔ کنے کو گناہ اللہ کو لے جاواں گے اللہ معاف کر دیں گے۔ او اللہ دا قرآن سنو ایمان تازہ ہو جائے۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نبی محمد صلی اللہ علیہ وسلم آپ دے سینہ پاک دے قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ۔ فرمایا اے میرے بندے اگر تیرے کل کوئی گناہ ہو جائے، فرمایا میری رحمت تو نا امید نہیں ہونا، پھر کرنا کیے؟ اللہ فرماندے نے ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ فرماندے نے میرے کل معافیاں منگنا تیرا کام میں سارے گناہ معاف کر دے مانگا۔ کتے اللہ کریم فرماندے نے نبی عبادی انی انا الغفور الرحیم۔ اے میرے بندے میں بڑا ہی غفور الرحیم، معافی مانگتے دوے ہیں۔ فرمایا جدوں بھی میں نو پکاریں گا میں تیریاں پکاراں سناں گا۔ اللہ اکبر۔ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے توبہ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا۔ فرمایا اس بندے واسطے خوشخبری ہے، خوشخبری اس بندے واسطے جن دے نامہ اعمال دی اندر کثرت نال استغفار ہوئے گا۔ منگیا کر اپنے گناہاں دیاں معافیاں اللہ دے کولوں۔ اللہ اکبر۔ کتے اللہ دا قرآن کہہ رہے ہیں وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔
اللہ فرماندے نے تیرے کول کوئی برا کام ہو گیا ہے تو میں رب کولوں اپنے گناہاں دی معافی مانگ لے استغفار کر لے اللہ فرماندے نے جدوں معافی منگے گا مینوں معاف کرن والا پائے گا اللہ اکبر اور جیڑا بندہ برائی دا ارتکاب کر لیندا ہے یا اپنے نفس سے ظلم کر لیندا ہے پھر وہ اللہ کو بخشش مانگ دے اللہ ان دے گناہاں نوں معاف کر دیندے نے توجہ فرمایا جی امام حسن بصری رحمت اللہ علیہ ان کر کے تشریف فرمانے ایک آن والا آیا آن کے کہندا امام صاحب ساڈے واسطے دعا کر دے وہ قید سالی بڑی آ گئی ہے فرمایا سوکا پہ چکیا جانور قید سالی دے نال ہلاک ہو رہے نے انسان پریشان نے تے امام صاحب فرماندے نے اللہ دے کولو استغفار کریا کرے اے چلا جاندا ہے تھوڑی دیر بعد ایک اور بندہ آ جاندا ہے کہندا امام صاحب میرے رزق اندر برکت کوئی نہیں میرے رزق ہی ختم ہو چکی ہے میرے واسطے دعا کر دیو اللہ میرے رزق دے اندر برکت نازل فرما دے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے بیان والے استغفر اللہ دے کولو استغفار کر اپنے گناہاں دیاں معافیاں مانگنا اے بھی چلا جاندا ہے تھوڑی دیر گزری ایک ہور آن والا آ گیا ہے اے کہندا امام صاحب بارش کوئی نہیں ہو رہی بارش طلب کرنی ہے اللہ دے کولو دعا کرو تسی نیک بندے ہو تہاڈی دعا اللہ قبول فرما لین گے دعا کر دیو اللہ بارش نازل فرما دینے امام صاحب فرماندے نے استغفر اللہ دے کولو استغفار کرو اللہ تہاڈے واسطے بارش نازل فرما دین گے اللہ اکبر توجہ فرمایا جی یہ تھوڑی دیر گزر دیئے ایک ہور آن والا آ جاندہ ہے آن کے کہندہ امام صاحب میرے واسطے بھی دعا کر دے وہ میرے گھر دے اندر اولاد نہیں ہو رہی بڑی دیر گزر چکی ہے میں نو کوئی بیٹا بیٹی دی خوشخبری نہیں مل رہی اولاد نہیں مل دی بھئی میرے واسطے دعا ہی کر دے وہ نا امام صاحب فرماندے نے اللہ دے کولو استغفار کرو نا پوچھن والیاں پوچھ لیا امام صاحب یہ اپنے وکرے وکرے معاملے لے کے آئے نے کئیاں نو قید سالی دا مسئلہ ہے کئیاں دے رزق دے اندر برکت کوئی نہیں کئیاں بارش طلب کرن واسطے دعا کروان دے نے کئی بیٹے طلب کرن واسطے دعا کروا رہے نے نام تسی سارے نو ایک کوئی حل دس دیتا ہے استغفر اللہ اے استغفار کرن ہے امام صاحب نے اللہ دا قرآن پڑھیا قرآن ہے تے نالی فرماندے نے جیڑا بندہ اللہ دے کولو استغفار کر دے اللہ یہ ساریاں ضرورتیں پوریاں کر دیں گے تو قرآن پتہ ہی کتوں پڑھے آؤ اللہ دا قرآن سن لو فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اے استغفار کریں گا اللہ تینوں 5 انعام عطا فرمان گے پہلا انعام کی ہوئے گا فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا اللہ دے کولو استغفار کریں گا اللہ تیرے گناہاں نوں معاف کر دیں گے اور دوسرا فائدہ دوسرا انعام کی ملے گا فرمایا یرسل السماء علیکم مدرارا جدو اللہ دے کولو استغفار کرو گے اللہ تواڈے واسطے تیز بارش نازل فرما دین گے موسلا دھار بارش نازل فرما دین گے اور کی انعام ملے گا فرمایا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ فرمایا جدو اللہ دے کولو استغفار کرو گے اللہ تانوں رزق بھی عطا کرے گا اللہ بیٹے بھی عطا فرما دین گے ایتھے ہی بس نہیں فرمایا وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ فرماندے نے میں رب دے کولو اپنے گناہاں دی معافی منگنا تہاڈا کام میں تانوں جنت ایسی عطا کراں گا جندے تھلے نہراں چل دیاں ہون گیاں پھر رمضان دا مہینہ آقا علیہ السلام نے فرمایا
اس بندے تو بدبخت بندہ کوئی نہیں جن دے رمضان دا مہینہ آوے تے رب دے کولو اپنے گناہ بھی نہ بخشوا سکے۔ کریا کرو استغفار، اے رمضان دے مہینے دی وانڈ نہ پاؤ کہ اے کشرا رحمت ہے پھر مغفرت ہے پھر نجات ہے، نہیں، بلکہ اللہ نے پورے رمضان نے رحمت مغفرت اور نجات واسطے تیار کر چھڑے۔ اپنے فوج شدگان واسطے دعا کریا کرو۔ اللہ اکبر، جیڑا بندہ اللہ دے کولو استغفار کر دے، میرے پاک پیغمبر فرماندے نے قسم ہے اس ذات دی جس ذات دے ہاتھ میں محمد دی جانے، فرمایا اگر تسی گناہ نہیں کرو گے، تسی گناہ نہیں کرو گے، اللہ توانو ختم کر کے نویں امت پیدا فرما دیں گے، نویں لوگ پیدا کرنگے، او گناہ کرنگے، پھر رب کولو معافیاں منگنگے، اللہ انہوں معاف کر دینگے۔ اللہ اکبر کبیرہ، اتنے بس نہیں، میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا میرے دل دے اندر بھی بعض دفعہ ان کر کے پردہ جا آ جاندہ ہے اور میں اللہ دے کولوں ایک دن دے اندر 100 مرتبہ استغفار کرنا۔ وہ تا معصوم نبی، او نبی اللہ فرماندے نے سونیاں میں تہاڈیاں پہلیاں اور بعد والیاں ساریاں خطاواں معاف کر دیٹیاں نے، اندے کول تا گناہ ہے ہی کوئی نہیں۔ او میرے نبی ایک دن دے اندر 100 مرتبہ اللہ کو استغفار کر دینے۔ توجہ فرمایا جی، حدیث قدسی انہوں کیا جاندہ ہے جڑی ڈائریکٹ اللہ اپنے رسول نو حدیث سنا دینے، وہ کیڑی حدیث قدسی؟ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے بندے نے انہوں مخاطب کیتا اللہ نے، اللہ فرماندے نے اے میرے بندے ہو تسی دن رات گناہ کر دے ہو، فرمایا رات نو بھی گناہ ہو جاندے نے، دن دے وقت بھی تواڈے کول گناہ ہو جاندے نے، فرمایا تسی گناہ کر گے میرے کول بخشش منگو میں تواڈے گناہاں نو معاف کر دیواں گا۔ اللہ دا بہانہ لب دینے، کوئی ہے میرے کو معافیاں منگن والا؟ اللہ اکبر، اللہ تا معاف کرنو بڑا ہی پسند کر دینے۔ توجہ فرمایا جی، فقیہ ابو لیث انہوں نے نا ایک بڑا عجیب و غریب واقعہ لکھے، توجہ فرمایا جی، تے واقعہ تحریر کیتا میں بھی پڑھیا، میرے بھی روح کنڈے کھڑے ہو گئے۔ توجہ فرمایا جی، میرے اور تساں دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے اس حالت دے اندر میرے پاک پیغمبر دے کول آئے۔ توجہ فرمایا جی، اللہ دے پیغمبر دے کول آئے، حضرت عمر روئی جا رہے نے، آقا فرماندے نے یار عمر کیوں رو رہے آوے؟ کہندے نے آقا علیہ السلام جی باہر دروازے تے ایک نوجوان آیا کھڑا ہے جڑا توانو ملنا چاہندہ ہے، سونے آن دی حالت اس طرح دیئے، اس طرح دیا گریہ زاریاں کر رہے آوے، روئی جا رہے آوے، سونے آن دی حالت وے کہ میں نو بھی رومنا آگیا ہے، وہ ٹواڈے کلو اندر آون دی اجازت جاندہ ہے۔ آقا علیہ السلام فرماندے نون اندر لے گیا ہونا، اے نوجوان اندر آ جاندہ ہے، آن کے کہندہ آقا علیہ السلام جی میں بڑا گنہگاراں، میں بڑا سیاہکاراں۔ آقا فرماندے نے کڈا کو گنہگاریں، کنہ کو گناہ کر کے آئے ہیں، اے کہندہ اللہ دے پیغمبر میں بڑا گنہگاراں۔ آپ فرماندے نے کیا زمین تے آسمان نالو بھی وڈے گناہ نے؟ اے کہندہ ہاں سونیا میرا گناہ، میرے گناہ زمین تے آسمان نالو بھی وڈے گناہ نے۔ آقا فرماندے نے کیا تیرا گناہ اس زمین و آسمان نالو بھی زیادہ وڈا ہے؟ اے کہندہ ہاں سونے اس نالو بھی وڈا ہے۔ آقا فرماندے نے کیا تو شرک کر کے آئے ہیں؟ اے کہندہ سونے شرک بھی نہیں کیتا۔ آقا فرماندے نے کیا قتل کر کے آئے ہیں؟ کسے جان نو قتل کر دیتا ہے؟ اے کہندہ سونے میں کسے نو قتل بھی کوئی نہیں کیتا۔ میرے آقا پھر فرماندے نے اوہ دس ہی نا کیا تیرا گناہ اللہ دے عرش نالو بھی وڈا ہوئے گا؟ اے کہندہ ہاں سونے میں نو لگ دے میرے گناہ اللہ دے عرش نالو بھی وڈے نے۔ آقا فرماندے
فرماندے نے چل پھر دس کے گناہ کے دعوے اے کہندا سونیا جرم بڑا عظیم ہے میرا دسن نو جی نہیں کردا آقا فرماندے نے چل دس صحیح نا پتہ لگے کی گناہ کر کے آئے ہیں اے کہندا سونیا میں ایک کفن چور ہاں کفن چور سونیا مینوں 7 سال ہو گئے نے میں لوگاں دے کفن چوری کر کے کمائی کر کے کھانا وا سونیا 7 سال گزر گئے سانے ایک دن ایک انصاری صحابی انصاری بندہ ہے مدینے دے رہن والا بندہ انج کر کے دی بیٹی فوت ہو جاندی ہے سونیا مینوں خبر ملی ہے میں اسے ویلے گیا اے جدو دفنا کے گھر دے اندر آ گئے سونیا میں اس قبر دے چلا گیا وہاں سونیا میں قبر کھود دیئے اندہ کفن چوری کی دعوے این کر کے کفن چوری کر کے تھوڑا جا دور گیا وہاں سونیا شیطان نے میرے تے غلبہ کر دی دعوے شیطان نے میرے تے حملہ کر دی ہے سونیا میں واپس آیا اس قبر دے گولے میں اس بچی دے نال برائی کر بیٹھا وہاں سونیا اس مردہ بچی دے نالے میں زنا کر بیٹھا وہاں برائی ہو گئی ہے اللہ اکبر کبیرہ سونیا جدو میں برائی کر کے ٹرن لگا اللہ نے اس بچے نو زبان دے چھڑی ہے یہ اپنی زبان حال نل کہن دیئے او بے حیا بندے تو میں نو نپاک کر کے رکھ دیتا ہے جا تو زندگی اندر ذلیل ہوندہ رہے گا تینو موت آوے گی ذلیل کی والی موت آئے گی تینو چنگی زندگی اج تو بعد نہیں ملے گی انہیں بعد دعا کی کہندے سونیا اس دل تو میرے دل دے اندر ڈر پہ گیا شاید میں نو رب معاف کرے گا کہ کوئی نہیں میرے آقا علیہ السلام سنی جا رہے نے روئی جا رہے نے آقا فرماندے نے جا نکل جا میرے گلو دور ہو جا چلا جا کتے میں نو تیرے تے عذاب نازل نہ ہو جاوے جا چلا جائے تو چلا جا پھر اللہ پاک دے پیغمبر انہ دے کلو اے بندہ انج کر کے واپس نکلے ہے تے پڑھدا جا رہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اے پڑھدا جا رہے آوے اللہ اکبر انج کر کے آسمان دی طرف منہ کر لیندہ وے تے روئی جا رہے ہیں اندہ حالے اللہ دے کولو استغفار کر دے معافیاں مانگ دے اللہ میں بڑے وڈے گناہ کر بیٹھا معافی دے دے وہ اللہ اکبر ایک دن آسمان دی طرف منہ کر کے گیندے اے دن دے دینے 40 دن تک لگاتار اللہ کو معافیاں مانگ دے تے ایک دن انج کر کے آسمان دی طرف منہ کر لیندہ وے کہندہ اللہ اگر تیرے کولو میرے واسطے معافی کوئی نہیں اللہ آسمان تو آگ پیج کے مینوں جلا دے اگر مینوں معاف کرنا ہی اللہ اپنے نبی اور اندے یارانو دس دے مینوں معاف کر دیتا وے آیا کرنا اللہ دے دربار دے اللہ سانو بھی معافیاں منگن والا بنا دے میرے بھائیو آج اے توبہ والا دروازہ کھلے آئے اللہ اکبر اے او دروازہ 70 سال بندہ سفر کرے 70 سال سفر کر کے جنہ سفر بندہ طے کرے گا ایڈا اللہ نے توبہ والا دروازہ کھلا اور چوڑا بنا چھڑیا اللہ آج وقت معافی مانگ لے اللہ دے کولم اپنے برائیاں تو توبہ کر لیں اللہ حافظ صاحب نے لکھے نا سب برائیوں کر ہن توبہ اوہ سب برائیوں کر ہن توبہ تے اللہ بخشن ہارا اوہ توبہ کیتیاں مول نہ مارے اوہ توبہ کیتیاں مول نہ مارے تے ہو جاسی چھٹکارا اللہ فرماندے نے لوگو میری رحمت 100 حصے ایک میں اس وقت دنیا تے حصہ جاری کر دیتا ہے اور 99 حصے میں سنبھال کے رکھے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا وہ 99 حصے میں اپنی امت نبیاں تے اپنے نیک بندیاں واسطے سنبھال کے رکھیے اوہ اللہ دی رحمت بڑی وسیع ہے آیا کر اللہ دے در دے اوہ اللہ دے در تے آن کے اپنا موہ رومن ورگا
بنا لے، انج اپنا چہرہ بنا لے جویں رو رہا انہیں۔ اللہ فرماندے نے تو چہرہ ہی روون ورگا بنا لے، میں پھر بھی تینوں معاف کر دیواں گا۔ اللہ تا معاف کرنے واسطے تیار نے، اور حدیث پاک دے اندر آندا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ کنا پیار کر دے نے اپنے بندیاں نو، این کر کے ایک بندے نو نا اللہ اپنے بغل چو لین گے تے انج کر کے اندہ دفتر کھول دین گے، اندی کاپی کھول دین گے۔ اللہ فرمان گے اے میرے بندے آوے گناہ کیتا ہی نا، آوے گناہ کیتا ہی، آوے گناہ کیتا ہی۔ ایک اندہ ہاں اللہ میں گناہ کیتا ہی، نالے کامب رہے نالے روئی جا رہے، اللہ ہاں میں ایوی گناہ کیتا ہے، میں ایوی گناہ کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمان دینے وہ ہے گجائش انکار کر لے، شاید انکار ہو جائیں، کہندہ اللہ سونیا میرا کوئی انکار نہیں ہے، یہ سارے دفتر میرے ہی نے، میرے گناہوان الپریچہ میرا رجسٹر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک کمبی جا رہے روئی جا رہے، اللہ فرمان دینے جا میں تنو جنت داخل ادا کر چھڑے۔ اللہ دا چاندے نے میرے کل معافی مانگے۔ اللہ اکبر۔ اتوجہ فرمایا جی اے نوجوان بندہ اللہ دے کل معافیاں مانگ رہا ہے نا، معافیاں مانگ دے، اے معافیاں مانگ دے 40 دن گزر گئے، انج کر کے دربار چو جار چلا گیا، نبی دے دربار چو باہر نکل جاندہ ہے کہ اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے، کہندہ اللہ میں بڑا وڈا گناہ کی دعوے، اللہ جی معاف کر دے وہ۔ ایک دن آسمان دی طرف منہ کر کے آندہ اللہ اگر تو میں نو معافی نہیں دے سکتا آسمان تو آگ پیج کے میں نو جلا دے، یا اپنے نبی نو دس دے تسی میں نو معاف کر دیتا وے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر اللہ فرماندے نے جبریل او میرے پیارے جبریل جلدی جا، اے میرا بندہ آج 40 دن ہو گئے میرے کل معافیاں منگن والا ہے، آج میرا بھی دل کر دے میں نو معاف کر دے وا، جا اندے معافی دے سرٹیفکیٹ لے کے چلا جا۔ حضرت جبریل فوراً آئے نے، آقا علیہ السلام نو آن کے فرماندے نے سونیا او بندہ جڑا ٹواڈے کولو چلا گیا گناہاں دا پتلا، اللہ نے ان دی معافی نو قبول کر لیا اور اللہ نے انہوں معافی دے سرٹیفکیٹ جاری کر چھڑے نے۔ منگیا کر اللہ دے کولو معافی، اللہ تا معاف کرنے واسطے تیار نے۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ فرمایا جے توبہ کرنا تیرا کام ہے، تیرے گناہاں نو مٹا دینا رب العالمین دا کام ہے۔ آو آقا علیہ السلام دی حدیث سن لو، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینا تائب من الذنب کمن لا ذنب لہو، آپ فرمان دینے جڑا بندہ توبہ کرن والا اندے کول گناہ ہو گیا یہ اللہ دے کولو توبہ کر دے، انہوں اللہ انہ گناہاں تو پاک کر دینے جویں کدی انہیں گناہ کیتا ہی کوئی نہیں۔ بس معافی تا منگنی ہے نا، اللہ فرماندے نے اس طرح کر دیاں گا جویں گناہ کیتا ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ انسان غلطی اور خطا دا پتلے اور اندے کولو کدی نہ کدی زندگی دے اندر کسے بھی موڑتے انسان اندے کولو غلطی ہو جاندی، گویا گناہ یہ غلطی کر لینا اور اس انسان دی فطرت لے، لیکن بہترین انسان اوے جڑا غلطی تو بعد اللہ کولو گناہاں دی معافی مانگ لیندے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام نے فرمایا کلو بنی آدم خطاؤن و خیر خطائن التوابون، فرمایا اے تمام آدم علیہ السلام دی اولاد، فرمایا اے غلطی دا ایک پتلا ہے، غلطیاں کرنے والے نے، فرمایا انہاں دے اندر بہترین بندے او نے جڑے اللہ کو توبہ کر لین۔ اللہ اکبر۔ آؤ اللہ دا قرآن سن لو، اسی اگر توبہ کریے تے کس طرح دی کریے؟ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان دینے اے میرے نبی انہاں لوگاں نو کہہ دیو اللہ جی کیا ڈرے، فرمایا یا
ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، او ایمان والیو اللہ دے کولو سچی تے خالص توبہ کر لو۔ اللہ جی اگر اسی توبہ کر لواں گے گناہ بخشواں گے کی ملے گا؟ اللہ فرماندے نے من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ فرماندے نے جڑے لوگ میرے کول توبہ کر لینے، میرے کول آن کے رو کے رومن ورگا موئی بنا کے میں رب دے کولو توبہ کر لیندے نے، اپنے گناہاں تے شرمندگی کر کے میرے کولو گناہاں دی معافی مانگ لیندے نے۔ فرمایا اس تو بعد نیک عمل کردے نے، اللہ فرماندے نے میں انہاں دے گناہاں نو معافی نہیں کراں گا بلکہ سارے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر دیواں گا۔ اس تو بڑا ساڑھے واسطے کی فائدہ ہے؟ اللہ ساڑھے گناہاں نو بدل دین گے۔ اللہ اکبر۔ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے لوگو اللہ دی بارگاہ دے اندر توبہ کیتا کرو، یقیناً میں رب العالمین دا نبی ہاں، میں بھی اللہ دے کولو دن دے وچ 100 مرتبہ توبہ کرنا، 100 مرتبہ اللہ دے کولو استغفار کرنا۔ توجہ فرمایا جناب حضرت ابو موسیٰ عبداللہ بن قیس رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کر دینے اللہ پاک دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آپ فرمان دینے اللہ تعالیٰ رات نو انج کر کے اپنا ہاتھ پھیلا لیندے، توجہ فرمایا جے انج کر کے اللہ رب العزت اپنا ہاتھ پھیلا لیندے نے نا۔ اللہ فرمان دینے ہے کوئی جڑا رات نو گناہ کردہ رہا وے، رات نو جڑے گناہ کر دے رہنے میں رب دے کولو معافی منگے میں انہوں معاف کر دے ماں۔ اور اسی طرح جدوں دن دا ٹائم ہو جاندہ ہے رات دے ٹائم اللہ اپنے ہاتھ نو پھیلان دینے ہے کو دن دے اندر گناہ کرنے والا من دے گناہ معاف کر دے ماں۔ اور جدوں دن دا ٹائم ہوندے دن دے وقت بھی اللہ ہاتھ پھیلا لین دینے اللہ فرمان دینے ہے کوئی میرے کولو معافیاں منگن والا، میرے کولو معافیاں منگے میں ان دے گناہ نو معاف کر دے مانگا۔ اور میرے پاک پیغمبر فرمان دینے اے دن رات اللہ دے معاف کرنے والا طریقہ او دو تک گے جدو تک جڑا سورج مغرب والو طلوع نہیں ہو جاندہ۔ یہ سورج مشرق والو طلوع ہوندہ ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا انج سمجھ لو جدرو سورج چڑھ دے نا ادھرو جڑ دن سورج نکلے گا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ نے اودو تک توبہ دا دروازہ کھولے۔ یہ جتو سورج چڑھ دے اگر ایتے سورج نہ چڑھیا اسے جگہ تو واپس آ گیا مغرب والی سائیڈ تو اللہ دے پیغمبر نے فرمایا پھر دروازہ توبہ والا بند ہو جائے گا، پھر کوئی معافی نہیں ہے، اس تو بعد کسی دی توبہ قبول نہیں کیتی جائے گی۔ اللہ اکبر۔ کدی آیا کر اللہ دے در تے اے رمضان المبارک دا بابرکت میں نے ہر کڑی اللہ نے بخشش والی بنا دیتی، رحمت والی ہے، اللہ دے سامنے آیا کر اللہ میں بڑے گنہگار ہاں، سیاہکار ہاں، اللہ آخر تا تیرا ہی بندہ ہاں، تیرے گولے معافیاں منگنیاں نے، اللہ میرے گناہاں نو معاف کر دے۔ کدی ایسا سما بنایا کر کلیاں بہ گے رب دے سامنے اللہ نو کیا کر کہنا پتہ ہی کیے مولا غلطیاں دا ڈیر لے کے میں تیرے در تے آ گیا، مولا غلطیاں دا ڈیر لے کے میں تیرے در تے آ گیا، معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا۔ اللہ فرمان دے ہونگے ہاں ہاں میرے بندے ہے تو آیا، میں بڑا غفار ہاں، تو غلطی کر کے منگ لئی معافی، ہن میں تیرا یار ہاں، ہن میں تیرا یار ہاں۔
اللہ تعالیٰ فرماندے نے آؤ میرے کولوں اپنے گناہاں دی معافی منگو میں تانوں گناہ معاف کر کے اپنا یار بنا لواں گا اللہ اکبر کبیرہ ایک ایسا پیارا سما ہوئے گا توجہ فرمایا جی اے بنی اسرائیل دا ایک بندہ اینج کر کے انہیں 100 قتل کیتا ہے 100 قتل 99 قتل کر کے توبہ کرنے واسطے چلے رستے دے اندر ایک صوفی جا بندہ مل گیا ادھا پڑیا بندہ مل گیا انہوں کہہ دیتا یار میں 99 قتل کیتے نے مینوں معافی ملے گی کہ کوئی نہیں اے بندہ تھوڑا پڑیا سی تے کہندا تو 99 قتل کر کے آ گیا تینوں رب نے کوئی نہیں معاف کرنا انہوں بھی قتل کر دیندا پورا 100 قتل کر دیتا ایک ہور اگے چلا گیا ایک عالم دین بندہ مل جاندہ ہے دین والا انہوں کہندا یار میں 100 قتل کیتا رب معاف کرے گا کہ کوئی نہیں یہ کہندا تو 100 کے جننے بھی قتل کر لے رب دے کولوں معافی منگنا تیرا کام ہے رب تینوں معاف فرما دین گے اے ولی بندہ کہندا اگلی بستی اندر چلا جانا اتھے جا کے نیک لوگ رہن والے نے اتھے جا کے توبہ تیب ہو جانا انہیں اللہ دے کولو سچی توبہ کیتی سفر شروع کرن لگ گئے ادھرو اسرائیل علیہ السلام آگئے ان دے روح نو قبض کر لے آوے اللہ اکبر ان دی لاش پئی ہوئی ہے ان دے روح قبض کرن واسطے ان دے روح نو جنت یا جہنم اندر لے جان واسطے فرشتے آگئے اے جنت والے فرشتے بھی آگئے جنہ دی ڈیوٹی جہنم تے ہوئے فرشتے آگئے وہ کہندے نسی لے کے جانا ہے وہ کہندے نسی لے کے جانا ہے توجہ فرمایا جے معاملہ کی بن جاندہ ہے اللہ فرماندے نے اے میرے فرشتوں زمین ناب لوا اے جنتی والے اپنی سیڑ تو زمین ناب لینے اے جڑے جہنم والے اپنی سیڑ تو ناب لینے ان اللہ دا حکم آگیا ہے اے جدر جنتی فرشتے نے اللہ نے زمین نو آرڈر کیتا ہے سنگڑ جا ادھرو جڑے جہنم والے فرشتے آئے نے ادھر آرڈر کر دیتا ہے زمین نو تو کھلے ہو جا زمین ناپ دیا ایک گٹھ جنت والے والو ود جاندی ہے اللہ نے ان دی توبہ قبول کی دیئے اپنی جنت دے داخلے عطا کر چھڑنے اللہ تا فرمان دے نے مانگ معافی میرے قرآن کے اللہ اکبر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دے پاک پیغمبر نے دسیا توجہ فرمایا جے صحیح بخاری دے اندر واقعہ لکھیا اللہ دے پاک پیغمبر فرمان دینے اللہ تعالیٰ قیامت والے دن 2 بندے ایسے ہونگے جڑے قتل کرنے والے بندے ہونگے اللہ انہاں تے ہس پائے گا اور انہاں دوانو جنت الاٹ فرما دینگے توجہ فرمایا جے ایک کیڑے بندے نے انہاں دی آپس اندر جنگ ہوئی ہے ایک کافر بندہ سی انہیں مسلمان نو قتل کر دیتا ہے تے مسلمان شہید ہو کے جنت اندر چلا گیا پھر بعد اندر جڑے کافر نے قتل کیتا سی اللہ نے انہوں توفیق دیتی اے اسلام قبول کر لیندہ نا یہ بھی اللہ دے رستے اندر شہید ہو جاندہ ہے کل قیامت دن ہوئے گا اللہ انہاں دومانو معاف کر کے اللہ اپنی جنت داخلے عطا کر دینگے یہ فائدہ جے توبہ کرن دا اللہ اکبر آؤ اللہ دے کولو معافیاں مانگ لئیے انشاءاللہ الرحمن اللہ ساڑے گناہوانو معاف کر دینگے اللہ کلے گناہوانو معاف ہی نہیں کرنگے بلکہ اللہ انہا سارے گناہوانو اللہ نیکیاں دے اندر تبدیل فرما دینگے اللہ اکبر ایک ایسا معاملہ ہے اللہ دے پیغمبر فرمان دینے لوگوں اللہ دے کولو معافیاں منگنا ٹواڈا کام میں اور رب معاف کر دے گا اللہ تا چاندے تسی میرے کولو گناہاں دیاں معافیاں منگو میں تو انہوں معاف کر دے ماں اللہ اکبر حضرت آقا علیہ السلام فرمان دے نے توجہ فرمایا جے اے بنی اسرائیل دا ایک بندہ اندہ واقعہ بڑا مشہور و معروف ہے حضرت موسیٰ علیہ السلام دا دورے قید سالی پہ گئین تے حضرت موسیٰ علیہ السلام دے کول قوم آئین آن کے کہندی حضرت اللہ کولو دعا کرو اللہ بارش نازل فرما دینے
اللہ اکبر کبیرہ۔ تے ادھروں حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو لے آوے تے قوم نو لے کے باہر جنگل بیابان اندر چلے گئے۔ اللہ کو دعا کیتے اللہ اپنی رحمت والی بارش نازل فرما دے۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ پیغمبر جی تہاڈی ان قوم دے اندر ایک گناہگار بندہ بیٹھا ہے، جنی دیروں نکل کے نہیں جائے گا میں کسے نو بھی بارش نازل نہیں فرماواں گا۔ اللہ اکبر، کسے واسطے بھی بارش نازل نہیں ہوئے گی۔ اللہ اکبر۔ ادھر حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اوے لوگو تہاڈے اندر ایک ایسا بندہ بیٹھا وے جن دی ساری عمر گزر گئی ہے، 40 سال دی عمر گزار بیٹھا ہے، انہیں کدی اللہ نو پکارے ہی کوئی نہیں، اوے تو اٹھ کے چلا جاوے پھر بارش نازل ہوئے گی۔ اے بندے نو پتہ لگ گیا او دا میں یہاں جن نے کدی اللہ نو نہیں پکاریا، جڑا میں اللہ دا کدی نام بھی نہیں لے کے بھی گیا، انہیں اتھے بیٹھے آئیں ہنج کر کے اکھاں دے اندروں آنسو آ گئے، دل دا ٹیلی فون اللہ نو ملا دیتا ہے، جدو کال صحیح مل جائے پھر گل بھی ہو جایا کر دیئے۔ انہیں اللہ دے کولے سچی توبہ کی دیئے کہندہ اللہ سونے 40 سال میرے عیب تو چھپائے نے، اللہ اگر میں اٹھ کے گیا وا تے میری ہلاکت بن جائے گی، برباد کر دینگے۔ اے کہن گے آج گنہگار تے پاپی بندہ، اگر اللہ میں اٹھ کے نہیں جاندہ پھر تیرے نبی دی اے امت اے مخلوق تیری نو بارش نہیں ملے گی۔ اللہ نو کہندہ اللہ پچھلیاں تو معاف کر دے، آئندہ اللہ میں کدی بھی گناہ نہیں کرانگا۔ اللہ دے کولو توبہ کی دین انہیں ہاتھ نہیں اٹھائے، بس اکھاں دے اندر نمی آ گئی ہے، آنسو آ گئے، زبان دے نالے اللہ کولو الفاظ بولے اللہ جی معاف کر دیو سچی توبہ کرنا۔ یہ علی الفاظ کہہ رہے ہیں میرے رب نے رحمت والی بارش نازل فرما دیتی ہے۔ تے حضرت موسیٰ پیغمبران نے اللہ کوئی بندہ اٹھ کے تک گیا ہی کوئی نہیں، تسی پھر بھی رحمت والی بارش نازل فرما دیتی ہے۔ اللہ فرماندے نے وہ بندہ پہلے میرا دشمن سے ہن میرا یار بن گیا ہے، انہیں میرے کلوں گناہاں دی معافی مانگ لئیے، میں اندے زندگی دے سارے گناہ معاف کر چھڈے نے۔ اللہ تب چاہندے نے میرے کولو معافی منگو میں تواڈے گناہاں نو معاف کر دیواں۔ تے حضرت موسیٰ پیغمبر آندے نے اللہ سونیاں چل اس طرح کر ایک باری وہ بندہ ہی وکھا دے، کیڑا بندہ ہے؟ اللہ فرماندے نے جدو میرا دشمن سے ماں اندے عیب نہیں کھولے ہون تا میرا یار میرا بیلی بن گیا، ہون اندے میں پردے کیویں تو اٹھا دیواں۔ اللہ اکبر، مانگتا صحیح اللہ دے کولوں، کدی اپنے دل دے اندر لے کے آیا کر اللہ میں تیرے کولو توبہ کرنے واسطے آیا، آؤ اللہ دے کولو توبہ کر لئیے۔ آجا بندے آ رب نو منا لے، اللہ دے نال پیار پالے، اوے آجا بندے آ رب نو منا لے، اللہ دے نال پیار پالے، کر لے توبہ کر لے توبہ کر لے توبہ کر لے توبہ، ایویں زندگی نہ تو گال، رب دے سوا کوئی نہیں، وہ دکھ دے وے جو ٹال، یہ دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں رہنی جوانی، یہ دنیا ساری فانی فانی، ہمیشہ نہیں رہنی جوانی، وہ جے کر چنگے عمل کماوے تیرا ہو جائے بیڑا پار، رب دے سوا کوئی نہیں، وہ دکھ دے وے جو ٹال۔ اوے اللہ پاک نو داتا من لے، ایک رب سونے دا پلا پھڑ لے، اوے تھاں تھاں تے تو سر نہ جھکا، نہیں تے ڈوب جاسی اد وچکار، رب دے سوا کوئی نہیں، وہ دکھ دے وے جو ٹال۔ آجا بندیا
आजा बंदिया रब नू मना ले, आजा बंदिया रब नू मना ले। कर ले तौबा, कर ले तौबा, एवें जिंदगी ना तू गाल। रब दे सिवा कोई नहीं, ओ दुख देवे जो टाल। अल्लाह जी अकरम करदा ते तो ए होई दुआ मौला, सब नू मक्का ते मदीना दिखा मौला। जल्दी हुन मैनू ले चल, जल्दी हुन सानू ले चल, अपनी रहमत नाल। रब दे सिवा कोई नहीं, ओ दुख देवे जो टाल। आजा बंदिया रब नू मना ले, अल्लाह दे नाल प्यार पा ले। कर ले तौबा, कर ले तौबा, एवें जिंदगी ना तू गाल। रब दे सिवा कोई नहीं, ओ दुख देवे जो टाल। अल्लाह कोलों दुआ करो, अल्लाह जो असी गुनाह कर बैठे हाँ, अल्लाह वो साढ़े गुनाहां नू माफ़ कर देवो। और तकरीबन आखिरी 4-5 मिनट कुछ ज़रूरी बातां तुहाडे नाल करना चाहना। और ये आखिरी अज तकरीबन 20वां रोज़ा, ये रमज़ान भी बड़ी जल्दी साढ़े कोल मेहमान जा रहे हैं। जेड़े दिन रह गए ने अल्लाह सानू कदर करन दी तौफीक अता फरमाए। ये रमज़ान मुबारक दा महीना, ये सन 2025 के हिसाब नाल अगर फितराने का हिसाब लगाया जाए तो अल्लाह के पैगंबर ने फरमाया कि ये सदकातुल फितर खजूर होए, जौ होए, आटा होए, चावल होए, यानी एक सा तुसी अल्लाह के रस्ते अंदर देना है। और ये एक सा तकरीबन 2.5 किलो का बनता है। और अज के हिसाब नाल गंदम का हिसाब लगाया जाए तो 2.5 किलो अगर कोई पैसे देना जाए तो 240 रुपये बनते हैं। 250 सीधा ला लो, 250 रुपया एक बंदे का फितराना है। हुण घर दे अंदर हिसाब ला लो कि किन्ने साथी बनते हैं, उस हिसाब नाल हर बंदे का फितराना 250 रुपया अदा करना है। और अज दी जड़ी रात है इनू ताक रात कहा जाता है, लैलतुल कदर। इनका मतलब है यानी कदर वाली रात। अल्लाह के पैगंबर ने फरमाया जिन्हें सवाब की नीयत नाल, अल्लाह को अजरो सवाब की नीयत नाल और ईमान की हालत अंदर इस लैलतुल कदर यानी ताक रात का क़याम कर लिया, अल्लाह उनकी जिंदगी के सारे गुनाह ही माफ़ फरमा देंगे। अम्मा जी आयशा फरमांदियां ने ये लैलतुल कदर नू रमज़ान दियां आखिरी अशरे अंदर 21 और 23, 25, 27 और 29 इन्हां रातां दे अंदर तलाश करो। अल्लाह के पैगंबर नू पता लग गया केड़ी रात लैलतुल कदर वाली। अल्लाह के पैगंबर सहाबा नू दस्सण वास्ते आ रहे ने, रस्ते दे अंदर रब ने वैसे ही भुला दिता। और अल्लाह के पैगंबर फरमांदे ने ये आखिरी अशरे दे अंदर इनू तलाश करो। अल्लाहु अकबर। और फरमाया इस तो बाद एतकाफ, आज 20वां रोज़ा है। अल्लाह के पैगंबर ने फरमाया एतकाफ एक मुस्तकिल इबादत है, किसी भी वक्त किसी भी मस्जिद के अंदर किया जा सकता है। सवाब और इबादत की नीयत नाल मस्जिद के अंदर किसी गोशे के अंदर खैमा लगा करके बैठ जाना, इन्हों इतकाफ किया जाता है। आका अलैहिस्सलाम रमज़ान के आखिरी अशरे के अंदर इतकाफ किया करते। और यही मसनून तरीका है कि जदों 20वां रोज़ा इफ्तार करके मस्जिद के अंदर आ जाओ, अपने खैमे लगाओ और रात अल्लाह की इबादत करो। और जदों 21वां रोज़ा होए, 21वें दिन रोज़े की सैरी करो, फजर की नमाज पढ़ के अपने जाए इतकाफ के अंदर खैमे अंदर दाखिल हो के अल्लाह की इबादत करते रहो। अल्लाह के पैगंबर ने फरमाया जेड़ा बंदा इतकाफ करता है अल्लाह उन्होंने भी बहुत ज़्यादा अजर अता फरमांदा है। और इत्थे ही बस नहीं, इस आखिरी अशरे के अंदर जिस बंदे ने भी ये लैलतुल कदर नू तलाश कर लिया, क्या ही बात है उस बंदे दे। अल्लाह के पैगंबर ने फरमाया अल्लाह नू इन्ना सवाब अता फरमांदे ने जिवें 1000 महीना अल्लाह की इबादत ही करता रहा होवे। 1000 महीना साड़ी जिंदगी कित्थे है। अल्लाह सानू अमल करन दी तौफीक अता फरमाए। और आखिरी ऐलान सारे दोस्त अहबाब वास्ते, मावा भैणा वास्ते भी है। जिते छत दे मावा भैणा नमाज पढ़ दियां जुम्मे दियां, उत्थे फर्श ठीक नहीं है तो इंशाअल्लाह असी ईद तो फौरन बाद ही, ईद तो पहले पहले हुणे 1-2 दिनों तक पत्थर लैके आना है। वो एक जड़ा डब्बा तकरीबन उनकी कीमत 2000 के करीब है, तो उनके वास्ते काफ़ी पैसों की सानू जरूरत है। 150 असी देने ही हाँ, लेकिन कोशिश करो
کہ کئی ساتھی ہے نہیں انشاءاللہ اللہ دے بڑے نیک بندے میں پچھلا رمضان یاد آ گیا بھائی سردار شرافت ڈوگر صاحب انہوں نے مسجد جو تعمیر کرنی سے اس سے پہلے انہوں نے ماشاءاللہ پورا ₹1,00,000 دیتا چاچو جی مہر منظور صوفی انہاں دے گھروں جڑے میری ماں جی انہوں نے اپنے جڑے کانٹے سن ویچ کے انہوں نے مسجد نو ₹70,000 دیتا سی اللہ دے نیک بندے اور اللہ دیا نیک بندیاں ہے نے یہ ماشاءاللہ تسی بھی بڑا تعاون کیتا ہے یہ صدقہ جاریہ جننے دیر تک یہ مسجد بنی رہ گئی انشاءاللہ ساڑھے واسطے نیکیاں جاری رہن گیا تو یہ اسی کام کرنے نے فوت ہو جانا نہیں رہنا دنیا تے تو ساتھی کوشش کرن کہ 500,000 5,000 10,000 جڑے ساتھی لکھوانا چاہن کہ اسی انشاءاللہ کام دا سے دو فوراں بعد شروع کرنا ہے لیکن سامان ہو نہیں لے کے آمنا ہے تے اے مقصد ہے کہ ₹1 دیو گے اللہ ₹700 دا ثواب عطا فرمان گے ہون فائدہ ہے انشاءاللہ ساتھی نماز تو فوراں بعد کوشش کریں کہ میں نے لکھوا کے بھی جان کہ 10,000 میرا لکھ لو 20,000 میرا لکھ لو ₹30,000 میرا لکھ لو اے انشاءاللہ میرے اللہ دے نیک بندے لکھوان گے اللہ دیا نیک بندیاں انشاءاللہ پیسے دین گیاں تو انشاءاللہ پتھر لے کے آمنا ہے پتھر مسجد چھاتے لگے گا انشاءاللہ جنی دیر تک اللہ اس کارنوں بھی قیامت تک رکھے تو انشاءاللہ قیامت تک اس باب ملدہ رہے گا یہ جگہ ہے نا جڑی جگہ نیکی دا کام کرو گے انشاءاللہ او وقت او کڑی او جگہ قیامت والے دن انشاءاللہ گواہی دے گی تے گناہ کرو گے تے پھر گناہ دی سانو گواہی ملے گی اس واسطے میرے بھائیو ساڑھے بھی کران دے معاملات ہوں دینے بڑھ چڑھ کے جنی کوشش ہو سکے سارے ساتھیاں نے انشاءاللہ ہون بھی تعاون کرنا ہے اور میں نو لکھوا کے بھی انشاءاللہ ساتھی جان گے کہ اسی اننے پیسے دیوان گے اسی اننا خرچہ دیاں گے اللہ دے نیک بندے ہے نے انشاءاللہ ضرور تعاون کرن گے اللہ دے کار دے نال اللہ سانو اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین